بسم اللہ الرحمن الرحیم۔ یا اللہ، میرے قلم نوں تیرا آسرا۔ یا خدا، میں لکھن پڑھن وچ جنی بجلی ورتاں، اوہدا بل ادا کرن دی توفیق دیویں۔ سائیاں، سانوں اینی سکت دے کہ اسیں دفتروں چھٹی کر کے شامیں آپو اپنے گھریں خیریں سلامتی اپڑ سکیے۔ یا مولا، سانوں بے ٹکٹ مسافر ہون دی لائیوں بچائی رکھیں۔ دیون ہاریا، مینوں دوجیاں دیاں ڈگیاں کھڑیاں چیزاں کدے نہ لبھن۔ بچاون والیا، مینوں ہر ادھاروں بچائی رکھیں۔ کرماں والیا، میری چاہ وچ میری محنت دی پتی تے تیری رحمت دی چینی سدا شامل روے۔ یا الٰہی، چینی بلیک وکن لگے تاں مینوں گڑ اتے صبر دی توفیق عطا فرمائیں۔ سوہنیا، مینوں پیسے نہ دے، پر پیسے کماون دی ہمت ضرور دے۔ شاناں والیا، میں بھوئیں بہواں یا کرسی اتے، مینوں انساناں وانگوں بہن دی تمیز بخشی رکھیں۔ ربا، میں اپنے جیون دا مزدور آپ بنیا رہواں۔ سچیا سائیاں، میرے سچ وچ تیرا سچ شامل روے۔ ویکھن ہارا، ٹی وی ویکھن والیاں نوں وی شعور عطا فرما۔ خدایا، محکمہ بجلی دے دلاں نوں وی روشن کر دے۔ رب جی، افسر رب ہی نہ بن بہن کدھرے۔ یا خدا، میرے دل وچ اونیاں خواہشاں پیدا کر جنیاں میری تنخواہ وچ خریدیاں جا سکن۔ یا اللہ، سانوں خلوص دے تاں جے اسیں خالص چیزاں ویچ تے خرید سکیے۔ یا الٰہی، کلرکاں نوں وی صبر دی دولت عطا فرما۔ سائیاں، کوئی اپنی مرضی دا لیڈر بھیج۔ علماں والیا، طالب علماں نوں نقل دی لعنت توں بچا۔ یا مولا، شاعراں اتے لکھاریاں نوں اینی روٹی دے کہ اوہ وکدے نہ پھرن۔ ربا، ساڈے ملک چوں وی تیل دے چوکھے سارے کھوہ چا کڈھ۔ یا خدا، ساڈیاں دبئی بھجن آلیاں لوڑاں پاکستان چ ہی پوریاں کر دے۔ ربا، پولیس آلیاں نوں وی اپنے رعب تھلے لیا۔ یا اللہ، اسیں دعا کرن دے نال نال دوا کرن جوگے وی ہو جائیے۔